خيركم من تعلم القرآن وعلمه وقال النبي صلى الله عليه وسلم إن هذا القرآن يهدي للتي هي أقوم ويضع به آخرين. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. جس دور پہ نازاں تھی دنیا اب وہ زمانہ ہم بھول گئے. جس دور پہ نازاں تھی دنیا اب وہ زمانہ ہم بھول گئے. جس ضرب سے ہل جاتے تھے دل دشمن کے اب وہ ضرب لگانا بھول گئے. منہ تو دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں. دل ایسا لگایا جینے میں مرنے کو مسلمان بھول گئے. اوروں کو جگانا تو یاد رہا اوروں کو جگانا تو یاد رہا خود کو ہوش میں لانا بھول گئے. وہ معزز تھے زمانے میں عامل قرآن ہو کر ہم خوار ہوئے تار کے قرآن ہو کر. ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان بلند و بالا عرفہ اعلیٰ ذات پاک واسطے خاص ہے جیڑا پوری کائنات دا اکلا ہی خالق و مالک رازق ہے مشکل کشا حاجت روا بگڑیاں بنانے والا اولادہ عطا کرنے والا ہے. بے شمار انگنت لا تعداد بے حد و حساب ریت دے ذرات نالوں زیادہ پانی شبنم دے قطرات نالوں زیادہ درود و سلام سید الکونین رسول الثقلین امام القبلتین اعلی حضرت جناب محمد الرسول اللہ. اجے سارے دوستان دی آواز نہیں آئی. آپ سرکار دے نام تے درود پڑھنا ہے تے بخل نہیں کرنا. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا ذات واسطے سامعین و حضرات
مدرسہ ضیاء الاسلام دے اندر 3 مرلہ سکیم رائے ونڈ اس عظیم الشان پروگرام دا انعقاد کیتا گیا ہے، جدے کنوینر اور رہنما میرے الشیخ حضرت مولانا قاری نصر اللہ صاحب نے اور انہاں دے تمام برخوردار اور تمام دوست احباب منتظمین، اللہ پاک انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں نو اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے، اور علماء کرام دا جمع غفیر تعداد اندر حاضر ہونا، بالخصوص ساڑھے علاقے دے چشم و چراغ سید خاندان دے عظیم چشم و چراغ سید قریب شاہ صاحب اور قاری سلمان صاحب، اور اسی طرح نہایت ہی قابل قدر عزت و احترام دے لائق بھائی محمد جمیل بھٹی صاحب، اور علاقے دی پہچان مایا ناز کارکن سرگرم کارکن محترم جناب خالد خان صاحب، اللہ پاک سب دا اس مقام ذیشان دے اور اپنے گھر دے اندر جمع ہونا قبول و منظور فرمائے۔ میرے ذمے میرے برادر مکرم مہر عمار یاسر صاحب نے طیبہ سی ڈی اسلامک سینٹر والے ماشاءاللہ جنہ دی ریکارڈنگ پوری دنیا تے لائیو دکھائی جاندی ہے چل دی ہے، انہوں نے مضمون لگایا ہے قرآن دے فضائل و مناقب دے عنوان دے میں چند گزارشات تس احباب دے پیشے خدمت کرا۔ دعا فرماؤ جو کچھ مینوں اللہ پاک شرح صدر دے نال بیان کرن دی توفیق دے، وہ اپنی خالص رضا اور عبادت سمجھ کے اللہ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ سن سنا کے اللہ سانو ساریانو اے دے مطابق عمل دی بھی توفیق عطا فرمائے۔ جتنی دیر مسجد دے اندر بیٹھیے اللہ عبادت سمجھ کے بیٹھن دی توفیق عطا فرمائے۔ تے پتہ ہے نا پھر عبادت دے اندر ادھر ادھر دھیان نہیں کریدا، کیوں بھئی نماز بھی عبادت ہے نا، نماز دے واسطے مخصوص ہے کہ سجدے والی جگہ تے نظر رکھنی ہے، لیکن مسجد دے وچ اسی بیٹھے ہیں الحمدللہ ثم الحمدللہ ساڑی نیت اچھی ہے، ساڑا منصوبہ پروگرام اللہ اور اللہ دے رسول دیاں باتاں سننا، اور اے بھی عبادت ہے، اے دے اندر اگرچہ اجازت ہے بندہ دائیں بائیں دیکھ سکتا ہے اوپر نیچے دیکھ سکتا ہے، لیکن اے ہی نہ دیکھی جائے جب کون آیا ہے تے کدھروں دی گیا ہے کنے قدم انہیں چکے نے کتھے بیٹھا ہے اٹھے دا کدوں۔ ہماتن گوش ہو کے چند گزارشات تساں میرے آنکھ دے وچ آنکھ پا کے اپنے پورے انہماک دے نال توجہ دے نال ذوق شوق دے نال تسی سننا ہے، اور میں انشاءاللہ سنانا ہے اللہ دی توفیق دے نال۔ انشاءاللہ مینوں اللہ دی رحمت امید ہے، اللہ ساڑھے ساریاں دا ہی اپنی رحمت دے نال بیڑا پار فرما دیں گے۔ مہر صاحب دی ہی کو تھوڑی جی گھٹ کرو، ہی کو میں کہا تھوڑی جی گھٹ کرو۔ سورہ حشر دی ایک آیت مبارکہ میں تو صاحباب دے سامنے تلاوت کیتی ہے، اس اندر اللہ رب رحمان نے اس بات دے وال اشارہ فرمایا ہے کہ اے جڑا اللہ دا کلام ہے، اے قرآن مبین، اے کتاب اتنی عظمت والی اتنی شان والی اور اس دے اندر اتنے اللہ دے احکامات نے، اتنی یہ حیبت والی کتاب ہے، اگر اینو اٹھان والے اپنی ذمہ داریاں سمجھ لین تے پھر انسان اللہ دیا نافرمانیاں نہ کرے،
لو انزلنا ھذا القرآن علی جبل لرأیتہ خاشعا متصدعا من خشیت اللہ. اللہ احکم الحاکمین فرما رہے نے کہ اگر اس کتاب نو اسی کسے پہاڑ دے اوپر نازل کر دیندے جو یہ دی حیبت ہے، جو یہ دیاں ذمہ داریاں نے، جنہ چیزاں تو اس کتاب نے ڈرایا ہے، جو احکامات اور فرائض اس کتاب الہی نے اپنے اندر محفوظ کر کے امت دے سامنے پیش کیتے نے، اینا ساریاں ذمہ داریاں تو پہاڑ بھی ڈر کے ریزہ ریزہ ہو جان، اللہ دے خوف دی وجہ تو پتھر بہ جان، پیس جان، ٹوٹ جان. اے مثالہ اے دے اندر اللہ پاک نے حضرت انسان دے واسطے بیان فرمائیاں نے. اور آؤ میرے تو قبل میرے عزیز اور پیارے بھائی قاری محمد عثمان سلفی صاحب ماشاءاللہ بڑے احسن انداز دے اندر قرآن پاک دے فضائل اور شان دے حوالے نال بیان کر رہے سن. اللہ انہاں دے علم و عمل دے اندر برکت فرمائے. اللہ اکبر اللہ. آؤ قرآن پاک ایسی لاریب کتاب ہے جدے اندر شک شبے دی ایک ذرہ برابر بھی گنجائش نہیں. اللہ احکام الحاکمین نے ایتی تصدیق اندر ایسے ہی قرآن دی زبانی بے شمار مقامات تے اللہ احکام الحاکمین نے ایتے عنوان دا تذکرہ فرمایا ہے. اور ایک کتاب مبین اللہ احکام الحاکمین دی ایسی کتاب بے مثال لا ریب کتاب ہے کہ جیدیاں عظمتہ اور شانہ اے قرآن آپ ہی گواہی دے اندر بیان فرما رہے ہیں. اور اللہ احکام الحاکمین اے دی تاثیر دے وال اشارہ فرما رہے نے. اللہ فرمان دینے انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا. جی تو مومن بندیاں تے قرآن پاک پڑھیا جاندہ ہے. اللہ احکام الحاکمین اپنے بندیاں دے بھی اوصاف بیان فرما رہے ہیں اور اس کتاب منظم من اللہ دی تفسیر بیان کی دی جا رہی ہے. جدو ایک کتاب مومن پڑھ دینے اللہ دے نیک بندے اللہ پاک فرما رہے ہیں جدو انہاں دے اتے قرآن دیاں تلاوتاں کی دیاں جاندیاں نے قرآن پڑھیا جاندہ ہے. مومن قرآن سن دینے انہاں دے دل دماغ تے ایسا قرآن اثر کر دائے واجلت قلوبہم انہاں دے دل دل جاندے نے انہاں دے دل پانی پانی ہو جاندے نے انہاں دے پیتے انج پگھل جاندے نے موم دی طرح پانی دی طرح انہاں دے دل نرم ہو جاندے نے. اللہ اکبر اللہ. اللہ رب العالمین دا قرآن کہہ رہے ہیں وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آيَاتُهُ زَادَتْهُمْ إِيمَانًا وَعَلَى رَبِّهِمْ يَتَوَكَّلُونَ. مومنہ دا ایمان واد جاندہ ہے انہاں دے دلان دے اندر خشیت الہی آ جاندی ہے انہاں دے قرآن انہاں دے دلان دے اثر کر جاندہ ہے. اللہ اکبر اللہ. اے قرآن اثر کیوں نہ کرے قرآن اپنی تاثیر کیوں نہ وکھائے. اس کائنات دے اندر قرآن جیسی کوئی کتاب نہیں. رب ارض و سما دی قسم ہے جویں اس کائنات دے اندر کعبۃ اللہ دے نال دا کوئی کعبہ نہیں. اس کائنات دے اندر جویں مدینے جیسی کوئی بستی نہیں. اس کائنات دے اندر جویں میرے محمد جیسی کوئی ہستی نہیں. اس کائنات دے اندر جویں حجر اسود جیسا کوئی پتھر نہیں. جس طرح زمزم جیسا کوئی پانی نہیں. اس کائنات دے اندر جس طرح اللہ کا الحاکمین دے آسمان جیسی کوئی چھت نہیں. اسی طرح ہم
انبیاء دے اندروں جویں کوئی میرے پاک پیغمبر محمد جیسا نبی نہیں، ایویں آسمانی کتابہ منظم من اللہ تورات زبور انجیل اور قرآن پاک، انہاں کتابہ دے اندروں قرآن جیسی کوئی کتاب نہیں۔ اللہ اکبر اللہ، ایسے واسطے اے دے تلاوت کرنے والے دے بارے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، جگہ دے پیر علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے لوگو خیرکم من تعلم القرآن وعلمہ، اور جیڑا اس کتاب نو پڑھ دے او تے پوری کائنات دے اندروں افضل تے اعلیٰ ہے۔ ہاں ہاں اللہ نے پوری کائنات دے اندروں افضل تے اعلیٰ کتاب قرآن مبین بنائی ہے، اور پوری کتاب اس قرآن مبین نو اتارے ہے، ساری کائنات دے افضل تے اعلیٰ سینے علا قلبک لتکون من المنذرین، میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر دے اوپر اس کتاب نو نازل فرمایا ہے، اور جس امت دے واسطے جس قوم دے واسطے اے بطور ہدایت کتاب بن کے آئیے، اے امت پوریاں امتہ دے اندروں افضل تے اعلیٰ امت ہے، اس امت دے اندروں او لوگ افضل تے اعلیٰ نے جنہیں اس کتاب نو اس قرآن نو اپنے سینیاں دے اندر محفوظ کر دینے، اس کتاب نو پڑھ دینے اور اس قرآن مبین نو پڑھان دینے، وہ پوری کائنات دے اندروں افضل ترین انسان نے۔ اللہ اکبر اللہ، جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، وہ لوگوں اے جویں کتاب افضل تے اعلیٰ ہے، جویں اے کتاب آپ عظمت والی ہے، جویں اے کتاب آپ شانہ والی ہے، جویں اے کلام اللہ پاک شہنشاہ ذوالجلال دی کلام افضل تے اعلیٰ ہے، جیڑا اے دے نال مل جاندا ہے، اے کتاب اونوں بھی عظمت عطا کر دیندی ہے، اے اونوں بھی شانہ عطا کر دیندی ہے۔ اسے واسطے صحیح مسلم دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا ہے، ان ھذل قرآن یہدی للتی ہی اقوم، وہ لوگوں اے ہدایت یافتہ کتاب ہے جیڑا اے دے نال مل جاندا ہے۔ اللہ رب العالمین اس کتاب دے نال ملن والے انو بلند و بالا کر دیندے نے، عظمتاں دے دیندے نے، شانہ عطا کر دیندے نے۔ اللہ اکبر اللہ، آ دیکھو نا مدرسہ ضیاء الاسلام دے اندر اس اپنی جامعہ مسجد دے اندر طلباء قرآن پاک جنہ پڑھے ہے، آج اونا دیاں خوشیاں دے کیا کہنے، اونا دی عظمت اور شان دے کیا کہنے۔ میں اللہ دے کولو دعا کرنا، اے اللہ جنہ بچیاں نے اس مدرسہ ضیاء الاسلام دے اندر قاری نصر اللہ صاحب دی محنت اور توجہ دے نال اس قرآن پاک نو تیری مقدس کلام نو پڑھے ہے، اللہ او دن بھی آوے اے قرآن دے حافظ دے قاری بن جان۔ اللہ اکبر اللہ، پھر انہ دی شان اور عظمت کیسی ہوئے گی۔ حضرات رائے وند دا کوئی بڑے تو بڑا ایم پی اے آ جائے، کوئی ایم ایل اے آ جائے، کوئی علاقے دا بڑا تو بڑا اعلیٰ تو اعلیٰ افسر آ جائے، اس مدرسہ ضیاء الاسلام دا ایک طالب علم قرآن دا حافظ مسجد کے اندر موجود ہے، اذان ہو جائے، تکبیر ہو جائے، بڑا تو بڑا کوئی افسر آئے، ڈی ایس پی آ جائے، حتیٰ کہ اس کائنات دا کوئی بڑے تو بڑا ملک دا حکمران آ جائے، عمران خان آ جائے یا نواز شریف آ جائے، زرداری بیماری آ جائے، کوئی بھی فرد و بشر آئے گا یا سارے کائنات دے اے بڑے بڑے اپنے آپ نو چودھری سمجھن والے لوگ آ کے مسجد اندر نماز پڑھن دے واسطے صف کے اندر کھڑے ہونگے۔ رب ارض و سما دی عظمت دی قسم ہے، اس مسجد دا ایک طالب علم حافظ قرآن موجود
موجود ہوئے گا یا جنوں چند صورتاں یاد نے او دی موجودگی دے اندر نہ کوئی صدر مصلی امامت دے کھڑا ہو سکتا ہے، نہ وزیر اعظم مصلی امامت دے کھڑا ہو سکتا ہے، نہ کوئی ایم این اے مصلی امامت دے کھڑا ہو سکتا ہے، نہ کوئی ایم پی اے کھڑا ہو سکتا ہے، نہ کوئی چودھری وڈیرا مصلی تے کھڑا ہو سکتا ہے۔ مصلی تے کھڑا او ہوئے گا جنوں سب نالوں زیادہ قرآن یاد ہوئے گا، جیڑا قرآن دا حافظ ہوئے گا، قرآن دا عالم ہوئے گا، قرآن دا قاری ہوئے گا۔ اللہ اکبر اللہ۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک شکایت آئی، اللہ دے پیارے محبوب علیہ السلام، صحیح بخاری دے اندر روایت موجود ہے، حضرت عمر بن اسلمہ رضی اللہ تعالی عنہ چھوٹے جے بچے نے مدینے تو باہر ایک علاقہ، مدینے تو باہر ایک بستی ہے، انہاں بستی والیاں دے اندر کوئی بندہ قرآن دا حافظ نہیں، کوئی قرآن دا عالم نہیں، قرآن پڑھنے والا نہیں، لوگ مسلمان ہو جاندے نے۔ اے عمر بن اسلمہ رضی اللہ تعالی عنہ ایک میرے پاک پیغمبر دا چھوٹا جہا صحابی ہے، میرے آقا علیہ السلام دے صحابی نو اے نالا کے والے نے اپنا امام بنا لیا، کیوں؟ اے قرآن پڑھنا جاندا ہے، اے قرآن دا حافظ ہے۔ ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویدعو بہ آخر میرے پاک پیغمبر علیہ السلام دے اے چھوٹے جے ادنا جیسے حابی نو اینو مسلے تے انہاں کھڑا کر دیتا ہے، اپنا امام بنا لیا ہے۔ اوہ رائے بند دیو باسیو، گرد و نواتو آنے والو، معزز مہمانان گرامی، پردہ نشی اسلامی روحانی ماں اور بہنوں، بات بڑی قابل غور جے، اے قرآن دے نال جیڑا مل دے انہوں اللہ عزتاں کی میں دین دینے، اللہ انہوں مقام تے شان کی میں دین دینے۔ اے عمر بن اسلمہ رضی اللہ تعالی عنہ امامت کروا رہے نے، پچھوان والے یا گزرن والے کسے بندے نے دیکھے ہیں، انہاں دی تہ بند چھوٹی ہے، انہاں دے کولوں اپنی تہ بند بھی نہیں بنی گئی، ایک کچھیا نکرا ٹرودرا دا دور ہی نہیں سی نا کہ انڈرویئر بھی پا لیندے، اودوں اے توڑے یا کوئی ٹاٹ اپنے تن دوالے بن کے میرے پاک پیغمبر دے صحابہ غربت افلاس دی حالت اندر اپنی گزر اوقات کر دے۔ اس بچے نے تہ بند بندے ہیں، اے دی تہ بند اتنی چھوٹی ہے کہ اے بچہ سجدے اندر یا رکوع اندر جاندا ہے، اے دی شرمگاہ تے نظر پہ جاندی ہے۔ اللہ اکبر اللہ۔ مسافر گزرن والا اے تانا دیندا ہے، اوے اپنا امام ایسا بناؤ کہ جنوں اپنے آپ دا پتہ ہوئے، جیڑا اپنا آپ سنبھال سکتا ہوئے، جنوں اپنے شرم و حیا دا پتہ ہوئے۔ اللہ اکبر اللہ۔ بلکہ ایک قابل اعتراض میرے پاک پیغمبر علیہ السلام دے کول شکایت گئی، جگہ دے پیر علیہ السلام نے انہاں لوگاں نو بلایا نہ جس ویلے اے آبادی والے مدینے دے گوانڈی گرد و نواح اندر رہن والے آندے نے، محبوب سونیاں ساڈے اندر کوئی قرآن ہور پڑھن والا نہیں ہے، کوئی ہور ساڑے اندر امامت دے قابل کوئی نہیں بندہ، اس واسطے اسی اس چھوٹے بچے نو اپنا امام بنایا ہے۔ جگہ دے پیر علیہ السلام دا فرمان سچ ہو گیا ہے، اور لوگوں قرآن پڑھن والا اللہ اینو عظمتاں دین دینے، اللہ اینو شانہ دے دین دینے، اللہ اینو مقام عطا کر دین دینے۔ بڑے تو بڑے لوگ پیچھے کھڑے نے، بڑے تو بڑے آلہ اپنے آپ افسر سمجھن والے، پروٹوکول لے کے آنے والے، اے پیچھے نے چھوٹا بچہ ہے، اے عام بچہ ایک زمیندار دا بچہ ہے، ایک مسافر مزدور دا بچہ ہے، یا پنڈ دے کمی کاری جنوں کہندے ہو، اے انہاں دا بچہ ہے۔ پر اللہ نے عزتاں اینیاں دے دیتیاں نے، اللہ نے مقام اتنا زیادہ دے دیتا ہے، اے بچہ قوم دا امام بن گیا ہے۔ اے چھوٹا اعزاز نہیں، بہت بڑا اعزاز ہے۔
کے ان لوگوں اپنے بچیاں نو قرآن دی تعلیم وال لے کے آؤ. میں اللہ دا واسطہ دے کے ہاتھ جوڑ کے ریکویسٹ کرنا وا اپنے بچیاں نو اے فیس بک موتے بیٹھے دے کے جر لیندے ہو انہاں نو آپ اپنے گھر اندر کیبل لگا کے دیندے ہو آپ اپنے گھر اندر نیٹ لگا کے دیندے ہو. اللہ دا واسطہ جے قرآن دی تعلیم نو کڈ نہ کرے آجے قرآن نو چھڈ کے تے بڑیاں قوماں ذلیل و رسوا ہو گئیاں. مینوں یاد آیا امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابی امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور خلافت انہاں مکے دا گورنر بنایا. مکے دا گورنر حضرت نافع بن حارث رضی اللہ تعالی عنہ نو بنا دیتا ہے. ایک دن چل دیاں امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ سفر کر دے جا رہے ہیں علاقہ آسان دے کولوں دی جدوں گزرے نا ایتھے حضرت نافع دے نال ملاقات ہو گئی. میرے پیارے پیغمبر دے صحابی امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ اپنے گورنر نو پوچھ دینے اس مکے دے ذمہ دار نو پوچھ دینے اوے نافع پیچھے اپنی جگہ تے کنوں قائم مقام بنا کے آیا ہے کنوں مسلح دا وارث بنا کے آیا ہے کون لوگاں دی کمان کرے گا چیف کمانڈر کنوں بنا کے آیا ہے. حضرت نافع فرماندے نے میں عبد الرحمن ابن بزال ہوں میں اپنا قائم مقام امام بنا کے آیا. امیر المومنین پوچھ دینے اوے نافع او کون بندہ ہے میں تے انہوں جاندا نہیں او دا تعارف کروا کیڑے قبیلے دے نال او دا تعلق ہے او دا حسب نسب کی ہے. حضرت نافع فرماندے نے امیر المومنین او غلاماں دے اندروں ایک عام جہا بندہ غلام ہے کوئی بڑا صاحب مال نہیں صاحب سرود نہیں کوئی بڑا علاقے دا خاندانی نہیں بلکہ او تے غلام بندہ ہے اسی انہوں اپنا قائم مقام بنا کے آئے ہیں. حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے حیرت دے نال ششو پنج دے نال سوچ دے پہلے وہ نافع ایک ایڑا کم کر کے آیا ہے. تین حضرت نافع آندے نے اے امیر المومنین جی میری گل سن لے آجے اعتراض کرن تو پہلے میری گل سن لو او عام ایک غلام ضرور ہے پر او جڑا بندہ ہے انہو عالم بالفرائض و انہو لقارئ القرآن او قرآن دا قاری بھی ہے تے علم دا ماہر بھی ہے انہوں ترکے دا علم بھی آندہ ہے انہوں وراثت دا علم بھی آندہ ہے وہ لوگاں دے مسائل روز مرہ دے بھی جان دے. اس واسطے میں اپنا قائم مقام گورنر بنا کے آ گیا میں انہوں اپنا قائم مقام امام بنا کے آ گیا. اے میرے اسلاف دا طور طریقہ اور نظریہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین آپ علیہ السلام دی تعلیم و تربیت دے مطابق اپنی زندگیاں بسر کرنے والے اور اپنا قائم مقام قرآن دا قاری چھڑ کے جاندے نے حافظ قرآن نو اپنا قائم مقام بنا دینے ممبر رسول دے عالم دین نو کھڑا کر دینے اور لوگاں دی نگرانی دے واسطے چیف کمانڈر عالم دین دے قرآن دا قاری بنایا جاندا سی. حضرات اس کائنات دی اندر اس ملک پاکستان دے اور دنیا دے گرد و نواح دیگر ممالک دے اج عذاب کیوں آ رہے نے کیوں ذلت اور رسوائی دے نال مسلمان اے دو چار ہو رہے نے. ہر ملک دے اندر جا کے دیکھو جتھے بھی کوئی مسلمانہ دا ملک ہے انہوں نے قرآن دے قاریاں نو پیچھے چھڑ دیتا ہے دین دے عالماں نو پیچھے چھڑ دیتا جاندا ہے. اللہ اکبر اللہ. پھر حاکم انہاں تے ظالم مسلط ہوئے اپنے انہاں شرابی کبابی حکمران منتخب کر لے. اسی طرح
طرح پاکستان دی اندر بھی حاکم اینا زانی اور شرابی اپنے اتے مسلط کیتے نے، آپ اینا دا انتخاب کیتا ہے، کسے عالم دین دے علم دی پرواہ نہیں کیتی، کسے قرآن دے طالب علم دی پرواہ نہیں کیتی، کسے قرآن نو نہیں دیکھیا، پیغمبر دے فرمان نو نہیں دیکھیا، حدیث مصطفیٰ نو نہیں دیکھیا، آپ نے حکمران اونا نو بنایا ہے جنہ نو قل ہو واللہ سورہ اخلاص بھی نہیں آندی، اور رحمان ملک جیسے اور ایسے طرح دوسرے قانون دان اعتزاز آسن جیسے جنہ ظالمانو سورت اثر بھی نہ آئے، جنہ نو سورت اخلاص بھی نہ آئے، اور میری قوم دے رہبر بن جان، میری ہم ذلیل و خار ہوئے تارک قرآن ہو کر اللہ اکبر اللہ۔ پھر غزالی امام غزالی نے اپنی بولی دے اندر ترجمہ کیتا، امام نے غزالی رحمت اللہ علیہ آندے نے وہ قرآن پاک نو مخاطب کر کے آندے نے، رے قرآن تیرے چاہنے والے نہ رہے، ارے قرآن تیرے چاہنے والے نہ رہے، جن کا تو چاند تھا وہ ستارے نہ رہے، رہ گیا فلسفہ مگر تلقین غزالی نہ رہی، رسم آزاد تو باقی ہے، رسم آزاد تو باقی ہے، روح بلالی نہ رہی، ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم ویضع بہ آخرین۔ ہاں اس قرآن دی عظمت اور شان دے کیا کہنے، جیڑا اس قرآن نو پڑھ دے حضرات اور مقام تے شان کی مل دے۔ آؤ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، آقا فرماندے نے جیڑا بندہ قرآن پڑھدا رہندا ہے نا، قرآن دے نال دل لا لیندا ہے، قرآن دی صبح بھی تلاوت کردا ہے، شام نو بھی تلاوت کردا ہے، اللہ اس بندے نو دنیا جہان دیاں بیماریاں تو شفا عطا کر دیندے نے۔ میرے تو قبل حضرت مولانا عثمان سلفی صاحب فرما رہے سن، اللہ دے قرآن دی زبانی، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ ورحمت للمؤمنین۔ جیڑے دلان دی اندر قرآن دی محبت ہے، قرآن جدوں پڑھ دینے اللہ اونا دی بھوک دور کر دینے، اللہ روزیاں دی اندر برکتاں کر دینے، قرآن دے نال محبت کرنے والے اللہ غماں تو نجات عطا کر دینے۔ کتھے لکھی ہے، الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ، بذکر اللہ تطمئن القلوب۔ رب العالمین فرماندے نے لوگوں اس قرآن دی اندر اس ذکر دی اندر پریشانیاں دا حل ہے، غمگین دلان دیاں بے چین دلان دیاں بے قراراں دیاں بے قراریاں قرآن دی وجہ تو دور ہوندیاں نے۔ ایک قرآن اللہ دا ذکر ہے نا، دوسرے مقام تے رب کائنات نے اعلان فرمایا، اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ ایک قرآن ذکر ہے، اینو اسی آسمان تو اتارے ہیں، اسی ہی اے دی حفاظت کرنے والے ہیں۔ اس واسطے ایک قرآن جدو بندہ اے دے اس ذکر دے نال دل لگائے، بندے دیاں بیماریاں دور، پریشانیاں دور۔ حضرات میں اپنے اس قرآن پاک اور اللہ دی رحمت تے یقین رکھ کے اس منظم من اللہ کلام دی تصدیق کر دیا ہویا، قرآن دے اندروں دلیل پیش کرنا، رب
अर्ज़ व समा दी कसम है, कोई जितना भी बड़े तो बड़ा बेरोजगार होए, कोई जितना भी बड़े तो बड़ा ए फिक्र फाकियां दा मारिया होए, ओ कुरान दी तिलावत करे, अल्लाह रोज़ियां अंदर बरकतां फरमा देंगे। कोई भुखा कुरान पढ़े, अल्लाह एदे दिल दिमाग नू सैराब फरमा देंगे। कोई बीमार कुरान पढ़े, अल्लाह शफावा अता कर देंगे। कोई रंजो गम दा मारिया कुरान दी तिलावत करे, अल्लाह इस बंदे दे रंजो गम दूर फरमा देंगे। हाँ हाँ, दुनिया दे तेरे कारोबार फराख हो जाएंगे, कारोबार अंदर बरकतां होंगियां, चहल पहल होएगी, दिन दुगनी रात चुगनी खैरो बरकत नाज़िल होएगी। अगर तू कुरान छड़ देवेगा, कुरान तो मुंह मोड़ लेगा, अपने बच्चियां नू इंग्लिश मीडियम स्कूल अंदर आप जाके छड़ के आएगा, लेके आएगा, मस्जिद का दरवाजा ना दिखाया, ये तेरा बैंक बैलेंस ये तेरे किसे काम नहीं आएगा, ये अंदर बेसकूनियां होंगियां, तेरी चलती मार्केट ये तबाह बर्बाद हो जाएगी। एलडीए वाले कमेटी वाले आके इनू गिरा देंगे, तेरे फ्रूट दे अड्डे नू तबाह बर्बाद कर दिता जाएगा। इस कुरान तो कंड, इस कुरान नू कंड करन दी वजह तो, इस कुरान तो मुंह मोड़न दी वजह तो किथे लिखे है? आओ अल्लाह दा कुरान सुनो। अल्लाह फरमा देने व मन आरज़ा अन ज़िक्री फ इन्ना लहू मईशतन ज़न्कम व नहशुरुहु यौमल क़ियामति आमा। रब्बे कायनात ऐलान फरमा रहे ने, वे लोगों अल्लाह दा कुरान कह रहे आए, व मन आरज़ा अन ज़िक्री फ इन्ना लहू मईशतन ज़न्कम व नहशुरुहु यौमल क़ियामति आमा। ओए बंदिया ज़ालिमा, क़ियामत वाला दिन होएगा इस दुनिया दे अंदर भी, और क़ियामत नू भी तेनू अज़ाब आना है। इस कुरान दे छड्डन दी वजह तो, तेरी पस्ती दे असबाब ए कुरान तो दूरियां ने। जेड़ा मेरे जिक्र तो इराज करदा व मन आरज़ा अन ज़िक्री, अल्लाह दा कुरान ही जिक्र है ना, एदे तो जेड़ा इराज करेगा मुंह मोड़ लेगा। फ इन्ना लहू मईशतन ज़न्कम व नहशुरुहु, अल्लाह पाक फरमा रहे ने मईशत तंग कर दी जाएगी। वेखन नू बड़ा लैन लाडे मार्केट अंदर इंदियां 5-7 दुकानां ने, बड़ा अपने आप नू ताजर समझदा है, अपने आप नू इन्हां ताजरां दा जनरल सेक्रेटरी समझदा है, सदर समझदा है। एदे कोलों जाओ ना, कोई बंदा गरीब चला जाए, कोई मारा दुखां दा तकलीफां दा परेशानियां दा मारिया चला जाए, कोई सदके खैरात दा सवाल करे, ए जनाब इंज मरू मरू करेगा, इंज अगों बंदे नू अपने अंदर दियां बाहर कढ के दिखाएगा। वो सुनन वाला इंज समझदा है कि जो कुछ मेरे को ले गया मैं इनू ही सदका दे जाऊं। है इलाके दा बहुत बड़ा सरमायादार, मार्केट के अंदर अच्छा खासा नाम है, कारोबार बड़ा चलता है, सारा दिन गाहक जान ही नहीं छड्डदे। मस्जिद में आने का भी टाइम नहीं मिलता, कुरान नू देखने का भी टाइम नहीं मिलता, लेकिन जो ये सामने बवो ये मरू मरू कर दे, अल्लाह दिया न शुक्रिया कर दे, ला इन शकरतुम ला अज़ीदन्नकुम। ओए तेरे रब दा फैसला है, अगर शुक्र करोगे और ज्यादा देंगा, वाला इन कफरतुम, मेरी नशुक्री करोगे, इन्ना अज़ाबी लशदीद, मेरी पकड़ बड़ी सख्त, गिरफ्त मेरी बड़ी सख्त है। अल्लाहु अकबर। अल्लाह ए दुनिया दी माईशत, ए रिज़्क दी तंगी दे असबाब, कारोबार तबाह होने दे असबाब, कारोबार खत्म होने दे असबाब, चलदे अड्डे बंद होने दी वजह सिर्फ और सिर्फ तेरी कुरान तो दूरी है। अल्लाहु अकबर। अल्लाह कुरान दी तिलावत तो बेरगबती है। इस वास्ते कायनात दे अंदर अगर कोई सुकून चाहते हो, अगर कायनात दे अंदर अच्छा रोजगार चाहते हो, ओए रायविंड दे बासियो आओ, अल्लाह दे कुरान दे नाल लौ लगाओ, ये परेशानियां खत्म हो जाएंगियां, रंजो गम खत्म हो जाएंगे। ये जिक्र अपनी जबान ते जारी कर लो,
وَإِنَّهُ اے اللہ پاک دا قرآن کہہ رہے نا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اس ذکر دی اسی آپ حفاظت کی دیئے اینو تو بھی اپنا لے تو بھی ایدی تلاوت کر لے تے پھر کی ہوئے گا ذکر اللہ دا بڑا نرالا ہے پھر کہہ دیو اور ذکر اللہ دا بڑا نرالا ہے دکھی دلان جوڑن والا ہے اور ذکر اللہ دا بڑا نرالا ہے ٹوٹے دلان جوڑن والا ہے تو ذکر دے موتی رول بندیا ماشاءاللہ ابو بکر معاویہ صاحب تشریف لے آئے نے انشاءاللہ میرے تو متصل بعد انہاں دا جاندار اور شاندار خطاب ہونے والا ہے بھائی صاحب پٹی صاحب بڑے توجہ طلب بات ہے اور ذکر اللہ دا بڑا نرالا ہے ٹوٹے دلانو جوڑن والا ہے تو ذکر دے موتی رول بندیا اللہ ہی اللہ بول بندیا او وچ قبر دے بڑا اندھیرائی اوتھے کوئی نہیں ساتھی تیرائی تو قبر دا ساتھی ٹٹول بندیا اللہ ہی اللہ بول بندیا بڑے بڑے اس دنیا تے پھیرا پا گئے سب اپو اپنا راج چلا گئے پر سب کر گینی بستر گول بندیا اللہ ہی اللہ بول بندیا آؤ اللہ دے قرآن تے غور کرو اللہ فرمان دینے الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللہ الا بذکر اللہ تطمئن القلوب اور اللہ احکم الحاکمین نے اعلان فرمایا کہ لوگو الذین آتیناہم الکتاب یتلونہ حق تلاوت ہی اس قرآن دیا اس کتاب دیا تلاوتا اتنیا کثرت دے نال کرو اس انداز دے نال قرآن دی تلاوت کرو ایدہ حق ادا کر دیو اور پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اقرأ القرآن بالحور العرب اور لوگو عرب دے لہجے دے اندر قرآن پڑھو سونی آوازہ دے نال اوے یارو آ جاؤ قرآن نو سیکھ لو اگر قرآن پڑھنا نہیں آندا میرے شیخ محترم قاری نصر اللہ صاحب دے کول آؤ مدرسہ ضیاء الاسلام دے اندر اپنے بچیاں نو بھیجو نال آپ آؤ کم از کم 10 منٹ بیٹھ کے ہر روز ایک قرآن دی آیت ہی سیکھ لے تیری زندگی دے اندر نکھار آ جائے گا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ انہاں دی روایت بعد اندر میں تانوں بیان کر کے یہ اجازت چاہاں گا حضرت عبداللہ ابن ام مکتوم رضی اللہ تعالی عنہ پتہ ہے سنے ہیں اے نبینے نے انہاں نو اکھاں تو نظر نہیں آندا اے زبان بھی انہاں دی آڑدی ہے زبان بھی توتلی زبان ہے اور جیڑے کہندے ہونا جی وڈے ہو گئے ہیں زبان موٹی ہو گئی ہے ہن لفظ منہ تے نہیں چڑھ دے اللہ اکبر اللہ میرے اور تواڈے پیر و مرشد علیہ السلام نے فرمایا کائنات سلطان نبی نے فرمایا رؤوف الرحیم نبی نے فرمایا خیر الانام نے فرمایا صحبہ قرآن نے فرمایا فاطمہ الزہرا دے ابا جان نے فرمایا والی بطحا شمس الضحی خیر الورا بدر الدجا ساقی کوثر شافی معاشر میرے اور تواڈے پیشوا امام اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرمان دینے جیڑا بندہ قرآن پڑھ دے نا اللہ ایک لفظ دے بدلے 10 نیکیاں دین دینے اور جنہوں پڑھنا نہیں آندا انہوں اللہ پاک ایک لفظ دیا 20 نیکیاں عطا کر دین دینے
10 नेकियां पढ़न दिया और 10 इस कुरान नू सीखण दी कोशिश करन दिया, थथलान दिया। अल्लाहु अकबर। अल्लाह पाक पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा 16 कुरान पढ़दा है क़यामत वाले दिन मुअज्जन फरिश्तियां दे नाल खड़ा होएगा, मुअज्जन फरिश्तियां दे अंदर वो खड़ा होएगा। और पाक पैगंबर दे सहाबी अब्दुल्ला इब्ने उम्मे मक्तूम रज़ी अल्लाह ताला अन्हो ये मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे कोलों हर रोज एक एक कुरान दी आयत सीखदे ने। मोहतरम जमील भट्टी साहब, खालिद खान साहब, दीगर मेरे साथियों, एक एक कुरान दी आयत अब्दुल्ला इब्ने उम्मे मक्तूम रज़ी अल्लाह ताला अन्हो आके सीखदे ने, ज़बान थथलांदी है। अल्लाहु अकबर। अल्लाह सुभान अल्लाह, कुर्बान जावा अब्दुल्ला तेरी अजमत तो तेरी शान दे क्या कहने। और लोगों जेड़ा कुरान दे नाल मुहब्बत करदा है, रब रहमान भी उस बंदे दे नाल मुहब्बत करदा है, अल्लाह भी उस बंदे नू पसंद करदे ने। अब्दुल्ला इब्ने उम्मे मक्तूम रज़ी अल्लाह ताला अन्हु आए मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों कुरान सीखण दे वास्ते आए ने। आके मेरे पाक पैगंबर नू तलाश कीता है। मस्जिद दे अंदर मेरे आका तशरीफ फरमा ने, कोल मक्के दे रईस बंदे बैठे ने, कोई चौधरी किस्म दे बंदे बैठे ने। ये आंदे ने ऐ मुहम्मद साडा दिल करदा है असी तेरे कोलों दीन सीखिए, असी तेरी तलीम शरीयत तो बराबर हो जाइए, असी हासिल कर लईए। पर ऐ मुहम्मद ऐ जेड़े तेरे गरीब किस्म दे सहाबी ने, आ जेड़े गरीबुल वतन परदेसी तेरे कोल आए ने, सलमान फारसी, सुहैब रूमी जैसे, बिलाल हबशी जैसे गरीब गरीब किस्म दे लोग, अब्दुल्ला इब्ने उम्मे मक्तूम जैसे काले काले रंगा दे जेड़े लोग ने, ए मुहम्मद इन्हां दे अंदर बैठना सी अपनी तौहीन समझने आ। इधर अब्दुल्ला इब्ने उम्मे मक्तूम भी घरों चल पैने। मेरे आका ने इन्हां नू अलग टाइम दे दिता है, अलग इन्हां दी मजलिस लगा लई है। अब्दुल्ला इब्ने उम्मे मक्तूम आ गए ने, आदे ने सोने युअल्लिमुनी आयतन, सोने मैनू एक आयत सिखा दियो। आका जी एक आयत मैं सीखण वास्ते आया। मेरे आका अलैहिस्सलाम ने जिस वेले देखे है चौधरी बैठे ने, बड़े बड़े रईस बैठे ने, सरदार बैठे ने, मेरे आका दे चेहरे ते थोड़ा जिहा इंज करके त्योर आया है। मेरे आका ने ना पसंद कीता इस बात नू कि मैं चौधरियां नू गल दस रहा। चौधरी मेरे कोल आए ने, शायद थोड़ा जिहा टाइम दिते अल्लाह इन्हां नू हदायत नसीब कर दे। आसमान तो आवाज आई, ऐ मेरे महबूब सोनिया, इन्नका ला तहदी मन अहबबता वलाकिन अल्लाह यहदी मन यशा। ऐ मेरे महबूब सोनिया, तेरी शान बड़ी है, तेरी अजमत बड़ी है। और सोनिया तेरी अजमत रिफत दे क्या कहने, अगर तू अपना चेहरा मेरे वाल आसमान दे वाल उठाए, मैं तेरे चेहरे दी लाज रख के किबला तब्दील कर दिया। पर सोनिया महबूबा इन्नी तेरे रब नू तेरे नाल मुहब्बत है, अगर तू उंगली दा इशारा कर देवे, मैं आसमान नू, आसमान दे चन्न दे दो टुकड़े करके तेरे कदमां दे अंदर रख देवा। अगर सोनिया हालातों वाक़ियात दा तू जायजा लेना होए, मैं आसमान दे सत्ते आसमान और इन्हां फलकां नू तेरी सैरगाह बना दिया। पर सोनिया एक मेरी गल याद रख ले, इन्नका ला तहदी मन अहबबता वलाकिन अल्लाह यहदी मन यशा। सोनिया तू अपनी मर्जी नाल किसे नू हदायत नहीं दे सकदा। आसमान तो जिब्रील अमीन आए और इस कुरान सीखन वाले दी अल्लाह अहकामुल हाकिमीन ने अजमत और बेशान दस दी है। इन्हां दे बारे भी फरमा दिता, आबसा व तवल्ला अन जाअहुल आमा।
اے سونے نبیا تیرے متھے دے وٹ آ گئے ہے، تیرے کول ایک نبینا بندہ آیا ہے، قرآن سکھن والا آیا ہے۔ سبحان اللہ سبحان اللہ، قرآن سکھن والا۔ اس واسطے جگہ دے پیر علیہ الصلوۃ والسلام فرماندے نے، آقا فرماندے نے لوگو جیڑا بندہ قرآن پڑھدا رہندا ہے، قرآن دے نال محبت کردا ہے، قرآن دے نال پیار کردا ہے، آقا فرماندے نے قرآن پڑھن والے بندے دے بارے قیامت والا دن ہوئے گا، اے قرآن اللہ دے دربار اندر جا کے سفارشاں کرے گا۔ یشفع القرآن للعبد یوم القیامہ، آقا فرماندے نے قرآن بندے دیاں سفارشاں کرے گا، اور سفارش کیویں کرے گا؟ بڑی سونی شکل و صورت دے اندر اے نا نوجوان بن کے جائے گا، نوجوان بن کے اللہ دے دربار اندر بندہ جا رہا ہے، پریشان ہوئے گا، معاشر دے دن دیاں سختیاں ہولناکیاں ہی بڑیاں زیادہ نے، اللہ تینوں تے مینوں معاشر دے دن دیاں ذلتاں رسوائیاں تو محفوظ فرمائے، اللہ اپنے عرش عظیم دے سائے تلے جگہ نصیب فرمائے۔ آقا علیہ السلام فرماندے نے بندہ پریشان جا رہے ہیں، اللہ دے دربار دے وال جا رہے ہیں، اے نوجوان اے دے نال ملے گا، اے نوجوان سفید لباس اندر سونی شکل و صورت دے اندر اے دے نال جا کے نا اللہ دے دربار دے اندر کھڑا ہو جائے گا۔ آندے نے اے قرآن سفارش کرسی، اے قرآن سفارش کرسی اللہ دے دربار جنہ اے دے کارن پڑیا اونا نو بخشاوے۔ اللہ اکبر اللہ تے مولانا محمد حسین شیخو پوری سب کہہ دو رحمت اللہ علیہ۔ اللہ جتھے تیرا مرد کلندر لیٹے ہے کروڑا رحمتاں دی برکھا برسا، اونا بڑا پیارا ترجمہ کیتا، اے نا جدوں اللہ دے دربار وچ صاحب قرآن جائے گا، قرآن پڑھن والا قاری قرآن، قرآن دا طالب علم حافظ قرآن جا رہے ہیں تے اے دے سامنے جا کے اللہ پاک دے اگے سفارشی بن کے اے قرآن کھڑا ہو گیا ہے۔ آندے نے ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نی، ویکھو نی ویکھو سیو ایک عربی جوان نی، ہس ہس گلاں پیا کر دے نال رحمان نی، نالے پیا دسے اپنا پتا تے نشان نی، کان لا کے ویکھئے کان لا سنیے اکھیں ویکھئے کیڑا اے ماہیا چٹھی آسمانو احمد سرور نو آئیا، اللہ حاضر ہویا میں اللہ حاضر ہویا میں ساتھی بخشان نو، حاضر ہویا اللہ میں ساتھی بخشان نو، سفارش کر کے اپنے ساتھی بخشان نو، جنہ نیند قربان کیتی سکھ دے سون نو، عمر ساری جنہ میرے نال لگائیا، چٹھی آسمانو احمد سرور نو آئیا۔ اس واسطے حضرات آؤ اس قرآن دے نال محبت کرو، اس قرآن دے نال پیار کرو۔ اللہ احکم الحاکمین دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے وَإِذَا قُرِئَ الْقُرْآنُ فَاسْتَمِعُوا لَهُ وَأَنصِتُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اور لوگوں جدو قرآن پڑھیا جائے خاموشی دے نال سنیا کرو تاکہ تواڈے تے اللہ رحم کرے، اللہ دیا رحمتاں تے برکتاں دا تواڈے اوتے نزول ہوئے۔ حضرات آؤ چھڈ دیو موسیقی، اے جڑے ظالم لوگ کہندے نے نا روح دی غذائے، اللہ احکم الحاکمین فرما رہے نے لوگوں اے روح آسمان تو میں انہوں
اتارے ہے وَيَسْأَلُونَكَ عَنِ الرُّوحِ مِنْ أَمْرِ رَبِّي روح اللہ پاک دے امر دے نال آسمان تو انسان دے وجود دے اندر آئی ہے اور انسان دے وجود نو اللہ نے مٹی تو پیدا کیتا ہے روح دی غذا نو بھی آسمان تو نازل کیتا گیا اس وجود دی غذا نو مٹی دے اندروں نازل کیتا گیا ہے ہاں ہاں اے جڑے روح نو تسکین پہنچانا چاہتے نے جڑے راحت آرام حاصل کرنا چاہتے نے انہاں دے واسطے صرف اور صرف اللہ دا قرآن ہے اور پاک پیغمبر علیہ السلام دا فرمان ہے اے ظالم لوگ نے جنہیں آندے نے جی روح دی غذا موسیقی ہے اور ظالمہ کوئی غیر کہندا کوئی یورپ دا کتا کہندا تے او دے تے اعتراض نہ اتنا زیادہ ہوندا اگر کوئی انگلینڈ دا کتا کہندا کوئی انگریز کہندا کوئی یہودی عیسائی غیر مذہب اے کہندا کہ جی روح نو تسکین پہنچان واسطے گارا سنی دے تے او دے تے کوئی اتنا اعتراض نہیں سی ہونا اور ظالمہ تو آپ اپنے آپ مسلمان بھی کہنا ہے اپنے آپ متی فرما بردار بھی کہنا ہے عاشق رسول بھی کہنا ہے محبان مصطفیٰ بھی کہنا ہے غلامان مصطفیٰ بھی کہنا ہے اور پھر قرآن نو چھڑ کے گانے نو اپنے روح دی غذا سمجھنا ہے نانا چھڑ دے اس کائنات کے اندر اگر روح دی غذا ہے اللہ دا قرآن ہے یا میرے محمد دا فرمان ہے ایسے واسطے پھر میں اپنی محبت دا اظہار کرنا چاہنا کائنات دے اندر اللہ احکم الحاکمین نے ساری کائنات نو بچایا ہے بڑے بڑے شہر نے پر مکے شہر دی کیا بات ہے بڑیاں بستیاں کائنات دے اندر اللہ دیاں بسائیاں نے مدینے جیسی بستی دی کیا بات ہے حضرات موتی اس کائنات دے اندر ہیرے جواہرات بڑے بڑے قیمتی نے پر زمرد دے یاقوت دی کیا بات ہے اس کائنات دی اندر بڑے بڑے پیغمبر آئے پاک محمد دی عظمت دی کیا بات ہے آپ دے اصحاب بڑی بڑی عظمت والے آئے ابو بکر دی کیا بات ہے آپ دے سارے نواسے نواسیاں عظمت دے شان والے حسنین کریمین دی عظمت دی کیا بات ہے آپ دیاں ساریاں بیٹیاں اے میرے پیغمبر دیاں پیاریاں لاڈلیاں نے پر فاطمہ دے لاڈ دی کیا بات ہے اس کائنات کے اندر پتھر بڑے بڑے قیمتی نے سنگے مرمر بھی پتھر چینی دیا ٹیلا اے ساریاں قیمتی نے پر حجر اسود دی کیا بات ہے حضرات کائنات کے اندر شربت بڑے بڑے قیمتی نے پر زمزم دی کیا بات ہے اس کائنات کے اندر کتاباں بڑیاں بڑیاں نے پر قرآن دی عظمت دی کیا بات ہے کلامہ بڑیاں بڑیاں بادشاہاں دیا اس کائنات کے اندر تحریر ہویاں دیکھیاں ہون گیا پر مالک الملک دی کلام دی کیا بات ہے وآخر دعوانا الحمدللہ